کہ قبر ویچ آکے جدوں اے پوچھے یا نکیراں بھائی قبر ویچ آکے جدوں اے پوچھے یا نکیراں قبر ویچ آکے جدوں اے پوچھے یا نکیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا بھائی سبق یاد کر لو مل کے پڑھو میں پھٹ بولنا مصطفیٰ دا اچھی آواز نال بول کے دسو میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں رب کعبہ دی قسم ہے جدوں قبر وچ لفاظ لباں چوں نکل کے مول پہ جائے گا فم پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں قبر وچ آکے جدوں اے پوچھے یا نکیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا قبر دے وچ